على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ذو العرش المجيد صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دے جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے انہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ذو العرش المجید، رب دی ذات او ذات ہے جیڑی عرش دی مالک ہے، بزرگی والی ذات ہے۔ کل والے درس وچ چار بندیاں دا ذکر ہویا سی جنہاں نو اللہ کریم نے اپنے عرش دا سایہ نصیب فرمانا ہے۔ انہاں چار بندیاں نو ملا کے کل تعداد 58 تک پہنچ چکی سی۔ وہ چار بندے کہڑے سن؟ پہلا بندہ جنہیں اپنے ہاتھ ظلم تو روک لے، دوجا بندہ رب فرماندا ہے جس وقت میرا ذکر کیتا جاندا ہے تے او مینوں پھر یاد کردا ہے، او دے سامنے کوئی ذکر کرے تے او غافل نہیں ہوندا، میرا ذکر کردا ہے۔ تیسرا بندہ رب فرماندا ہے میرا ذکر کرن واسطے انج آوندے نے جس طرح پرندہ اپنے گھونسلے دی طرف آوندا ہے۔ سبحان اللہ۔ چوتھا بندہ کہ جس وقت میری حرام کردہ چیزاں نو کوئی بندہ حلال کر دیندا وے اے اس تے غضب دا اظہار کردا ہے۔ کتنا غضب دا اظہار کردا ہے؟ جس طرح چیتا شکار کرن لگیاں شکار تے اپنا غضب دا اظہار کردا ہے، اے بندہ بھی اسی طرح اظہار کردا ہے۔ اج جیڑی تواڈے سامنے گفتگو کرنی ہے اس وچ اللہ کریم دے پیارے محبوب علیہ الصلاۃ والسلام دے فرمانی علی شان اور حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علی نبینا و علیہ الصلاۃ والسلام آپ کولوں جڑی گفتگو نقل کیتی گئی ہے وہ ذکر کرنی ہے۔ حضرت سیدنا ابو ادریس خولانی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے مینوں حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علی نبینا و علیہ الصلاۃ والسلام دی طرف یہ بات پہنچی ہے کہ حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علی نبینا و علیہ الصلاۃ والسلام نے رب کریم دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ جس وقت تیرے عرش تے سائے تو علاوہ کسے چیز دا سایہ نہیں ہونا تے کیڑا بندہ تیرے عرش دے سائے دے تھلے ہوئے گا؟ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا کہ او بندہ جڑا میرا ذکر کردا ہے، یہ تے کل بھی ذکر ہو چکیا ہے۔ پھر آپ نے عرض کیتی اے میرے رب من یسکن حظیرۃ القدس عندک، جنت وچ تیرے قریب کون ہوئے گا؟ رب تبارک و تعالی نے ارشاد فرمایا جنہاں دیاں اکھاں زنا ول نہیں اٹھیاں ہون گیاں اور جنہاں نے اپنے مال دے اندر سود شامل نہیں کیتا ہوئے گا اور جنہاں نے فیصلہ کرن لگیاں
فیصلہ کرن لگیاں قاضی اور جج جس نے فیصلہ کرنا ہے اس نے رشوت نہیں لئی ہوئے گی فیصلے دے دوران ہے۔ یہ تین بندے پہلے بھی ایک جگہ تے ذکر ہو چکے ہیں، اج جڑے اگلے دو بندے نئے نے انہاں دا ذکر ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا اے پیارے موسیٰ او بندے بھی میرے عرش دے سائے دے تھلے ہون گے، فی قلوبہم الحق، جنہاں دے دل وچ حق ہوئے گا۔ اس تو اگلا کم وعلی السناتہم الصدق، جنہاں دیاں زباناں تے سچائی ہوئے گی۔ اج اے دو بندے نے دل وچ حق رکھیا ہوئے گا، باطل نہیں، دل وچ حق، اور نمبر اگلا زباناں تے بھی سچائی ہوئے گی۔ اے نہیں دل اور تے زبان تو کچھ اور ہے۔ دل وچ اگر باطل ہے تے زبان تو بندہ کوئی اور گل ظاہر کر رہا ہے، یا دل وچ تے اور ہے اچھی چیز ہے تواڈے کول حق ہے، زبان تے جھوٹ، اے کام نہیں ہوئے گا۔ انہاں دے دل حق تے پابند ہون گے اور زباناں سچ جاری کرن دیاں۔ اس تو بعد اگلی حدیث پاک حضرت سیدنا عمر بن میمون رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جس وقت حضرت سیدنا موسیٰ علی نبینا وعلیہ الصلاۃ والسلام نے اپنے رب تبارک و تعالی دی طرف حاضری دیتی تے حضرت سیدنا موسیٰ علی نبینا وعلیہ الصلاۃ والسلام نے ایک بندے نو عرش دے سائے دے تھلے ویکھیا۔ آپ اس دا مقام و مرتبہ ویکھ کے نہ رشک کرن لگ پے۔ رشک اے ہوندا وے یا اللہ جس طرح انہوں اے نعمت دیتی ہے سانوں بھی دے۔ جس وقت اے کام ہویا تے حضرت سیدنا موسیٰ علیہ نبینا وعلیہ الصلاۃ والسلام نے اس بندے دی تعریف کیتی اور کہن لگے بڑا وڈا مقام ہے، بہت مقام ہے۔ اللہ تبارک و تعالی دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ دا نام کی ہے؟ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا نام چھوڑ، لیکن سأنبئک من عملہ، میں تینوں دا کام دسنا وا جس دی وجہ تینوں اے انعام ملیا وے۔ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا کان لا یحسد الناس علی ما آتاہم اللہ من فضل، اللہ کریم اپنے فضل نال لوکاں نو جو کچھ دیندا سی اے لوکاں کولے ویکھ کے او نعمتاں حسد نہیں کردا سی۔ اس تو اگلا کام کیے ولا یمشی بالنمیمۃ، اے چغل خوری نہیں کردا سی، چگلیاں نہیں کھاندا سی۔ اس تو اگلا کم ولا یعق والدیہ، اے اپنے ماں باپ دی نافرمانی نہیں کردا سی۔ اے تین کم اس بندے کیتے نے، حسد نہیں کیتا، چغل خوری نہیں کیتی، اپنے ماں باپ دی اس نے نافرمانی نہیں کیتی۔ اس دے بدلے وچ اللہ کریم فرماندا ہے میں اس نو اے مقام عطا کیتا وے۔ اور اس طرح ساڈے ملا کے 63 بندے اج ہو جاندے نے۔ اج 5 بندے ذکر کیتے نے، کل تک 58 ہوئے سن، اج 5 کہڑے نے؟ پہلا جنہاں دے دلاں وچ حق ہوئے گا، دوجا جنہاں دی زبان سچائی تے برقرار رہے گی، اور تیجا کہ جڑے حسد نہیں کرن گے، چوتھا جڑے چغل خوری نہیں کرن گے، پنجواں جڑے اپنے ماں باپ دی نافرمانی نہیں کرن گے، اور جڑے اپنے ماں باپ دی نافرمانی نہ کرن حسن سلوک کرن، وہ اگر زمین تے بھی قرآن پڑھ رہے ہون تے جنت وچ انہاں دی آواز سنی جاندی ہے۔ حضرت ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میں جس وقت جنت ہی داخل ہویا میں قرآن پڑھن دی آواز سنی، میں پوچھیا کون ہے جڑا قرآن پڑھ رہا ہے، تے مینوں دسیا گیا اے تہاڈا امتی تہاڈا صحابی سیدنا حارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ عنہ زمین تے قرآن پڑھ دینے پہ تے آواز انہاں دی جنت دے اندر آ رہی ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اتھے ارشاد فرمایا اللہ کریم اے انعام اور وسیلہ انہاں لوکاں نو عطا کردا ہے جڑے اپنے ماں پیو دے نال چنگا سلوک کردے نے۔
اور حضرت سیدنا حارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ ضعیف العمر ہو چکیاں سن. آپ انہاں دے باقاعدہ کپڑے دھوندے سی، سر وچ جواں پی جان تے جواں کٹدے سی، اپنی والدہ نو خود کھانا کھلاندے سی، اور والدہ دے سامنے اتنا آہستہ بولدے سی، اتنا آہستہ بولدے سی کہ نال والا بندہ اگر انہاں کول کوئی آ کے بیٹھیا وے انہوں نہیں پتہ چلدا سی حارثہ بن نعمان نے گل کیڑی کیتی ہے. اے جڑے بندے اپنے ماں پیو دے نال چنگا سلوک کر کے دعاواں لیندے نے وہی کسے پاسے بھی لگدے نے، اور جس وقت ماں پیو دعاواں کر دین اس ویلے بندہ وقت دا امام بھی بن جاندا وے. حضرت سیدنا امام بخاری دی والدہ نے دعا کیتی سی. حضرت سیدنا امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ، اس طرح کئی سانو بزرگاں دے بارے ملدا وے. ایک بزرگ نے او فرمان لگے، نصیحت کرن لگے اپنے عقیدت منداں نو کہ تسی کدی بھی اپنی اولاد دی مخالفت وچ دعا نہ کریا جے، ہو سکدا ویلا قبولیت دا ہوے تے او نافرمان بن جان. اگر وہ نافرمان بھی نے تے پھر بھی ایسی دعا کرو جدی وجہ تی تواڈے تابع فرمان ہو جان. اللہ کریم سانو عمل دی توفیق عطا فرمائے. وما توفیقی الا باللہ.